اناؤنس کرانا گوڑا جناب کے سامنے مہاراجا ملکیت بڑا جناب عزت امام ہر دل موسرے دے جناب میاں سجاد سر پیر زادہ صاحب رئی صاحب شکوائر گوڑا نوکر غازی دا ملکیت گوڑا جناب میاں سجاد سر پیر زادہ صاحب دا ملکیت گوڑا جی گروپ جناب سردار حاجی حق نواز خان جوئی صاحب سوارے فرج دے سی جناب استاد غلام باس ڈورا Yeah, I know.